السلام علیکم، کی حال چال ای نے میرے بھیناں تے بھراؤ؟ خیر صلا اے، ٹھیک ٹھاک ودے ہو؟ دعا کرینا میرے ویکھن آلے، سنن آلے سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسن۔ اللہ تعالیٰ ساریاں نوں خوش و آباد رکھے، ساریاں دے گھر آباد رکھے۔ اللہ تعالیٰ سارے مسلمان بھراواں نوں حج عمرہ کرواوے، اور جیہڑے میرے بھین بھرا بیمار ہن، اللہ تعالیٰ انہاں نوں شفا عطا فرماوے، اور جنہاں دے والدین وفات پا چکے ہن، اللہ تعالیٰ انہاں نوں جنت الفردوس توں اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے۔ جنہاں دے زندہ نے، اللہ تعالیٰ انہاں دی لمیاں زندگیاں تے ہر بیماری توں بچاوے، لمی زندگی دیوے۔ تے جنہاں دے والدین زندہ نے، دعا کرینا انہاں دے جیہڑے اولاد ہے، انہاں دی خدمت کرن اور کیتی کرو، حق بندا ہے۔ اور جیہڑے خدمت کرن، اللہ تعالیٰ انہاں دی خدمت اپنی بارگاہ قبول و منظور فرماوے، اپنے کاروبار برکت عطا فرماوے۔ اور اج اس نیک دعا توں ویلاگ شروع کردے پئے آں۔ ویلاگ ہے جناب جی، رمزی تے افتخار ٹھاکر، جیہڑا ساڈے پاکستان دا منیا تنیا ایکٹر ہے، انہاں دے بارے، فلم دے بارے ڈسکس کرنی ہے تہاڈے نال۔ اس توں پہلے جیہڑے میرے بھین بھرا میرے چینل تے نویں آئے ہن، میرا چینل سبسکرائب کرو اور لائک کرو، کمنٹ کرو، اگے اگے دوستاں نوں شیئر کرو، کیونکہ تہاڈے شیئر کرن نال میرا چینل ائیں اتاں آسماناں تے جاسی۔ اور جیہڑے دوست کمنٹ کردے ہن، شکریہ۔ جیہڑے کمنٹ دے وچ رائے دیندے، انہاں دا دل توں اتھاہ گہرائیاں توں شکریہ۔ چلو، تسی رائے دیندے ہو، دل وچ خوشی ہوندی ہے کہ ہک بھین بھرا مینوں دس رہیا، توں آہ کم انج کیتا کر، آہ کم انج کیتا کر، خوشی ہوندی ہے۔ اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ کمنٹ، لائک، سبسکرائب لازمی۔ تے اج دی جیہڑی ہے نا ٹارگٹ ساڈا فلم دا ہے کہ افتخار ٹھاکر تے رمزی دی فلم کیسی لگدی۔ آہا، ہک تہانوں میں دساں، چس آ جاسی۔ اس توں پہلے ایہہ کہ رچنا وی ٹی وی دیاں ٹیماں تھوڑیاں، ٹیم دے وچ نویں نویں ممبر آئے ہن، جنہاں دے وچ بھوتنے دی ماں بیوہ، اس جناب دے کردار کیتا، بیوہ عورت دا کردار کیتا، بھوتنی دی ماں بنی ہے۔ اس توں بعد جناب جی سندری دی اوہ سس بنی ہے۔ اور افتخار، افتخار نہیں یار، آ اپنا ڈورا، ڈورے دی اوہ جناب جی معشوق بنی، ٹھرکی بنیا۔ میں اج کلپ ویکھیا، بڑا اچھا کلپ ہے۔ تے اس توں بعد اوہ نواں کردار آیا۔ اس توں بعد جناب جی ساڈا دادی اماں ہی وچ آ گئی نے۔ دادی اماں، اماں اللہ دی قسم ہے، مینوں پسند آئی ہے توں۔ اماں اللہ تینوں کامیاب کرے۔ آ جیہڑی دادی اماں بنی ہے نا، اچھی ہے، میری نانی ریت لگدی، نانی ریت قسم نال۔ اس واسطے پیار، اللہ تعالیٰ ایہدی زندگی کرے تے اللہ تعالیٰ اینوں کاروبار وچ ایہدے ترقیاں عطا فرماوے۔ یوٹیوب تے آئی، اللہ تعالیٰ ایہدی اولاد نوں وی خوش رکھے، اینوں وی خوش رکھے۔ اللہ تعالیٰ رچنا وی ٹی وی دے جیہڑے اونر نے، انہاں نوں وی اللہ تعالیٰ خوش رکھے۔ اللہ تعالیٰ سارے ایکٹراں نوں خوش رکھے، آمین ثم آمین۔ اس توں بعد جناب جی جیہڑے مائی جنت دے مائی دی جگہ تے آئی ہے نا، عرض ایہہ ہے کہ حالے تاں مینوں پورا نہیں لگا، مینوں عرض وی ہے جیہڑا اپنا جنت مائی دے حصے دی آئی ہے، اوہدے جگہ تے آئی ہے، لیکن میں کرتی ہے، لیکن خوشبو نہیں آ رہی۔ آہستہ آہستہ اللہ کریسی ایہہ وی ٹھیک ٹھاک ہو جاسی۔ تے سارے ایکٹر اللہ تعالیٰ کم، ہک تہانوں دساں، رچنا وی ٹی وی تے جیہڑا بھاویں ان پڑھ ہی آ گیا نا، استاد محبوب ملک اوہنوں کامیاب کر دتا تے اوہ کامیاب ہویا۔ چلو، زیادہ وقت تہاڈا میں نہیں لیندا، زیادہ وقت میں کدی زندگی چ نہیں لیا کہ تہانوں بلا بلا کے تے ایں ایں لاواں، اوہ اچھی گل نہیں ہے۔ میں تہانوں ہن مختصر گل تے آواں۔ میں راتی 2 وج کے تے تقریباً 20 یا 22 اک منٹاں تے نا میں بروڑ آن، بروڑ توں لتھاں دی ٹک ٹاک لائیو تے بند ہونا نا۔ میرے ٹک ٹاک the ناں ہے اطہر فاروق 01۔ اس تے میں لائیو توں لتھاں تے میں کیتا تے میرے فالو چ نا، ایہہ اپنا کوڈو ہے، کوڈو، اوہ میرے فالو چ آ، میں کیتا، اوہ گیسٹ بندے بوائی بیٹھا ہے، گیسٹ دے وچ اپنا جیہڑا پاکستان دا منیا تنیا ایکٹر ہے جناب افتخار ٹھاکر، اوہ بیٹھا ہے۔ افتخار ٹھاکر، میں ہیٹھوں لکھیا، میں میاں چنوں سے مجھے اٹھاؤ، میں میاں چنوں سے مجھے اٹھاؤ، لیکن نہ کوڈو توجہ دتی ہے، نہ افتخار ٹھاکر دتی ہے۔ میں جناب جی مڑ میں نا ریچارج پنج دل، 500 کوئن خریدیا، 500 کوئن خرید کے تقریباً 3000، 3500 دے میرے، 3500 روپیہ لگ گیا۔ پنج دل خریدے، پنج دل میں مارے نا اکسایا، ایں جی اکسایا۔ تے مڑ جا کوڈو دا، کوڈو ایں اکھ پٹی، ہاں، ایڈا کوئی وڈا گفٹر آ گیا۔ اس مینوں بھج کے چایا۔ جس ٹائم اس مینوں چایا، میں اوہنوں ہک پھل ماریا۔ اوہدے نال میں سلام دعا لئی، افتخار ٹھاکا نال ہی لئی۔ انہاں سمجھیا کوئی وڈا گفٹر آ گیا۔ انہاں آکھیا، "جی جی بھائی جان۔" سارے سائلنٹ ہو گئے، سارے میوٹ لا لیا۔ انہاں آکھیا، "سارے میوٹ لاؤ، ایہدے نال گل کرن دے۔" میں گل بات کیتی، گڈو نال سلام دعا لئی تے افتخار ٹھاکر نال سلام دعا لئی تے میں افتخار ٹھاکر نوں مبارکباد دتی، ماشاءاللہ تسی ساڈے میاں چنوں دا ناں روشن کیتی کھلے ہو، پورا پاکستان دا ناں روشن کیتی کھلے ہو۔ افتخار ٹھاکر خوش ہویا، ماشاءاللہ جی، بہت اچھی گل ہے تے تسی بڑے اچھے کر رہے ہو۔ تے میں انہوں آکھیا، تسی اپنے پاکستان دے وچ ہی فلم بناؤ۔ اس مینوں آکھیا، "بناویے، بالکل بناویے، کیوں نہیں، بنائیندے پئے آں، ڈرامے بنائیندے پئے آں تے فلماں۔" میں آکھیا، "نہیں، تسی نا باہر سکھاں نال زیادہ فلماں بنا رہے ہو، انڈیا دی فلماں انڈیا چ بنا رہے ہو، اپنے پاکستانی جیہڑے ایکٹر ہن نا، انہاں نال ہی بناؤ۔" انہاں آکھیا، "تیرے دل دی کی رائے ہے، کیندے نال بناویے؟" میں آکھیا کہ اج کل نا ساڈا استاد محبوب ملک the channel رچناوی ٹی وی تے رمزی ہے، رمزی ایکٹر ہے، اوہدے نال تسی ہک فلم بناؤ تے اللہ دے حکم نال کامیاب ہو جاسی۔ رمزی دا ماشاءاللہ ناں چنگا ہے، چنگے ویوز لے رہے۔ او آہندا، "بالکل، میں اوہدیاں ویڈیو ویہندا نا، میں اوہدی ساریاں ویڈیو ویہندا نا، کوئی نہ کوئی چل جاوے تے ٹھیک ہے، نہ چلے تے نہیں، تے میں روزانہ ویڈیو دی ویہندا نا۔" افتخار ٹھاکر آکھیا، "اساں آپ اوہدے فین ہاں۔" میں کہیا، "بڑی گل ہے جناب، مہربانی۔" ساڈے نال، ساڈے کوئی نہیں فین ہو۔ آہندا، "نہیں، نہیں، تہاڈے ویڈیو آپاں فالو چ ہاں، ہک دو دی آپاں ٹک ٹاک ویہندے ہونے۔" میں کہیا، "تسی میری فنی ویڈیو ہی نہیں ویہندے۔" آہندا، "اتنا ٹائم ہی کوئی نہیں ہے، ساری رات ٹھر ٹھر تے کم کریندا ہے، اس توں بعد ہی ساری رات سویندا ہے۔" میں کہیا، "چلو اچھی گل ہے، ہن تسی فلم بناؤ رمزی نال۔" انہاں آکھیا، "انشاءاللہ میں اس جمعے نہیں تے اگلے جمعے آ رہیا میاں چنوں، میں اتھے تہانوں کال کریساں، تسی کوڈو دے نمبر تے نا اپنا پرسنل ان باکس تے نمبر سینڈ کرو۔" میں انہوں نمبر سینڈ کیتا، حالی تک کم از کم 7-8 گھنٹے ہو گئے، 9 گھنٹے ہو گئے، حالی تک کوئی جواب نہیں آیا۔ اللہ کریسی جواب آ جاسی۔ اور میرے دل دی خواہش ایہہ ہے کہ رمزی تے افتخار ٹھاکر دے نال فلم بنے، تے میں آہنا چوٹیاں دی فلم بنسی، جیہڑی وی بنی، سٹوری جیہڑی وی ہوئے نا، چوٹیاں دی، اور فلم انشاءاللہ ہٹ ہوسی رمزی تے افتخار ٹھاکر دی۔ جیویں میری دل ہے، انج اگر تہاڈی وی دل ہے تے تسی کمنٹ دسنا کہ فلم افتخار ٹھاکر تے رمزی دی بننی چاہیدی ہے یا نہیں بننی چاہیدی۔ ایہہ تسی کمنٹ وچ مینوں رائے دسنی ہے۔ تے انشاءاللہ اللہ دے حکم نال اگر تہاڈی رائے ہوئی، استاد محبوب ملک سندا ہی پیا ہے۔ اگر تسی استاد جی، اگر تسی استاد محبوب ملک صاحب، اگر تسی افتخار ٹھاکر نال نہیں نا فلم بناونے چاہندے ہو، تے تسی اپنا ہک ماہ رمضان تے ہک فلم کڈھ دیوو۔ اللہ دا دتا ہویا تہانوں بڑا کجھ اے، کڈھ دیوو ہک فلم، ویکھی جاسی۔ جیہڑے میرے دوست سندے پین، ویہندے پین، کمنٹ لازمی کرنا ہے، فلم بننی چاہیدی ہے کہ نہیں بننی چاہیدی فلم۔ یار میری سن، جدوں میرا پہلے والا چینل میرا ہیک ہو گیا نا، استاد منظور کرلو تے اساں کم کردے ہاسے، جیہڑا اوہ ہیک ہو گیا، اس تے نا میں ہر تریے مہینے نویں فلم بنائیندا موں، سال چار فلماں میں بنائیندا موں، چار فلماں۔ تے اوہ میرا چینل ہیک ہو گیا۔ ایہہ مڑ میں نواں چینل بنایا، جگنی ٹی وی، اسے دے ناں دا۔ تے اللہ تعالیٰ کامیاب کریسی، اللہ تعالیٰ مینوں ویوز دیوے، نرے ویڈیو میریاں چلن، تے میں وعدہ کرینا کہ سال دیاں میں چار فلماں بنائیساں۔ جیویں پہلے فلماں بنائیاں، اسے طرح چار فلماں بنائیساں۔ اس توں پہلے میرے دل دی خواہش، استاد محبوب ملک صاحب، ہک فلم تسی، اچھی جہی فلم تسی کڈھو، ایہہ اس ماہ رمضان ریلیز کرو۔ تے سارے ایکٹر، جتنے ایکٹر تہاڈے کول، سارے ماشاءاللہ پوری فلم دے ایکٹر ہن، تے ہو سکے تے مینوں وی ساتھ لوا۔ استاد جی، استاد جی، آئی لو you. استاد جی، ناراض نہیں ہونا، فلم ہک کڈھ دیوو، فلم کڈھ دیوو۔ ہک فلم دا عنوان میرے کول پیا استاد جی، تہاڈے نال میں رابطہ کرساں۔ اللہ تعالیٰ تہانوں کامیاب رکھے، ہر پریشان دکھ تکلیف توں دور رکھے۔ تے انشاءاللہ فلم دا عنوان اچھا ہے، تے اس فلم وچ آپاں کم کرنا، تے انشاءاللہ فلم اچھی بنسی۔ تے فلم لازمی آونی چاہیدی، کمنٹ لازمی کرنا سارا، فلم بنے یا نہ بنے۔ افتخار ٹھاکر نال میں رابطہ کر لیساں، افتخار ٹھاکر نال فلم بننی چاہیدی رمزی دی کہ نہیں بننی چاہیدی۔ اگر بننی چاہیدی، کمنٹ لازمی کرنا، شیئر لازمی کرنا۔ ملنا ہے نیکسٹ ویڈیو تے، اس وقت تک اجازت، پاکستان زندہ باد۔